بسم اللہ الرحمن الرحیم، خیر الناس من ینفع الناس، سیدنا کریم سیدنا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ ساڈا ملک پاکستان، امت مسلمہ، چپا چپا ذرا ذرا اپنا فضل کرم فرمائے۔ اللہ تعالیٰ دے فضل کرم تساں دوستاں دی دعاواں محبتاں، خاص طور تے بحالیے معذوراں، آل پنجاب بحالیے معذوراں دے تحت اے معذور دوستاں دی خدمت دا ایک سفر جاری ہے۔ مصنوعی آزاد آ جنہاں دے ہاتھ کٹے ہوئے، لتاں کٹی ہوئی ہیں، انہاں دوستاں واسطے بالکل بے لوس اور فی سبیل اللہ۔ لیکن میں بڑا دکھ لگدا، خاص طور تے جدوں میرے اپنے علاقے دے معذور میرے سامنے ہوندے ہیں اور انہاں نے اس چیز دا نہیں پتہ ہوندا، اس ٹائم میں اتنا دکھ لگتا جی یاد کوئی نہیں۔ اور جڑے اپنے دوست ہیں تو تمام دوست سوشل میڈیا تے، تسی یار میری ہلکی پھلکی کوشش ویکھدے بھی رہندے ہو اور معذوراں آگاہ نہیں کردے، حقیقت بڑا دکھ لگا کہ اے بندہ بالکل میرے پڑوس وچ ہے اور اس بیچارے نہ پتا۔ ہوں میں بائی چانس ملیا جب میں ویکھیا اس دا ہاتھ، تو میں گزارش کی جس ٹائم اے بندہ تیار ہوے فری مصنوعی ہاتھ واسطے میں حاضر ہاں۔ ان میں آخیا تو تیاری کر، انشاءاللہ کسے قسم دی تو پریشانی نہیں کرنی، کوئی کرایہ دا تین مسئلہ ہوا، کسے قسم دی تیر پریشانی ہوے تو انشاءاللہ دور کیتی ہوئی سی۔ آل پنجاب بحالیے معذوراں، اس دے تحت اے معذور دوستاں دی خدمت جڑی ہے بالکل فی سبیل اللہ۔ باقی میں پوچھیا ظفر اقبال انہاں دا نام آیا، ظفر اقبال انہاں دا معذوری کارڈ بھی کوئی نہیں بنوایا۔ جتنے معذور دوست ہو میرا بھائی اپنے معذوری کارڈ بنواؤ، ہر معذور دے کول معذوری کارڈ ہونا انتہائی ضروری ہے۔ تھوڑے نزدیکی سوشل ویلفیئر دفتر وچوں اے معذوری کارڈ بنتا، اس واسطے اپنا شناختی کارڈ لے کے، چھوٹے بچے انہاں دا بے فارم لے کے، تے اپنا معذوری کارڈ ضرور بنواؤ۔ اللہ تعالیٰ تمام دوستاں دی خیر فرمائے۔ اے پیغام ثواب دا مشن ہے، صدقہ جاریہ، اس واسطے یار ان اگے شیئر کر چھڑیا کرو کہ معذور جتھے کوئی ہے ان کوئی مسئلہ ہوئے تو ادھا میرا تسی رابطہ کراؤ۔ انشاءاللہ اے خدمت فی سبیل اللہ، آل پنجاب بحالیے معذوراں، اللہ تعالیٰ سب دوستان خیر فرمائے۔ اے بندہ اور جس ٹائم تیار ہوتا، بلکہ میں جلدی تیار کردا تو ان میں ادارے بھیج دا اس ہاتھ واسطے، اللہ تعالیٰ سب دوستان دی خیر فرمائے۔ ٹھیک ہے بھائی، اللہ تعالیٰ تیری خیر فرمائے۔